پتہ نہیں اگو زندگی تیری میری زندگی سے رمضان آنا بھی ہے کہ نہیں، یہ بہارا ملنیاں بھی کہ نہیں، تو غنیمت جان اللہ نے تینوں رمضان جیسی دولت دیتی ہے۔ رب کبریا دی قسمیں 1,24,000 انبیاء دنیا تے آئے اور کسے نبی دی امت نو اللہ نے نہ رمضان دیتا ہے نہ قرآن دیتا ہے۔ یہ تھوڑے حصے چ رمضان تے قرآن ہے۔ قرآن دا ایک لفظ پڑھ 10 نیکیاں، رمضان چ پڑھ 70 نیکیاں۔ ہن فیس بک تو تینوں مینوں ٹائم ملے تو پھر قرآن پڑھیے نا۔ میں یہ سوال کرا کنے کو قرآن ختم کیتے نے؟ مزہ تے ہے نا، رمضان چ سب تو زیادہ قرآن دی تلاوت کرو۔ میرے بھائی یہ زندگی گزر جانی ہے، جویں رمضان ادھا گزر گیا تیزی نہ پتہ ہی نہیں چلیا، ایویں تیری میری زندگی دے ایام ہی گزردے جا رہے نے۔ تے یاد رکھنا انہاں دناں تے راتاں نو ضائع نہ کر، اور تینوں دسیا نہیں کسے کملیا اوئے نہیں ساریاں راتاں سون دیاں۔ اللہ اکبر، ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں نے پاپا نو تون دیاں۔ اور ساری عمر پاپ کمانا ہے، کچھ راتاں نے پاپا نو تون دیاں۔ ایویں ہس ہس عمر گزار لئی، کچھ راتاں نے رب اگے رون دیاں۔ رحمت دا سمندر وگدا اے، کر ہمتاں خود نو ڈبون دیاں۔ دل سوں گیا وانگ مردیاں دے، کچھ راتاں اس نو جگان دیاں۔ نبیاں تے شہیداں دیاں صفاں بنسن، سوچ سوچاں وچ تو کھلون دیاں۔ اور وچ جنت دے وی جنت بھول جانی، اور وچ جنت دے وی جنت بھول جانی، جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں۔ بھولنی ہے کہ نہیں؟ جدوں نبی ملن دے جنت دے اندر ملاقات ہوئے گی، ہر چیز بھولے گی کہ نہیں؟ بولو۔ اور وچ جنت دے وی جنت بھول جانی، جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں۔ کیسا منظر جنت وچ ہوے گا، جدوں حوراں نغمے گاؤن گیاں۔ انہاں اکھیاں دا اودوں مل پینا جدوں رب دا دیدار کراؤن گیاں۔ ساری عمر تو پاپ کمانا ہے، کچھ راتاں نے پاپا نو تون دیاں۔ یارو جنہیں رمضان چ اپنے آپ دے گناہ بخشوا کے رب کو جنت نہ لئی، وہ بندہ بڑا بد نصیب ہے۔ یہ گل یاد رکھو، بندہ دی بد نصیبی چ کوئی شک نہیں۔ جیڑی بی بی نے رب نو منایا نہیں، جس بیبے نے رب نو منایا نہیں، وہ بندہ بڑا بد نصیب ہے، بڑا بد قسمت ہے۔ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ توجہ، حضرت عوف بن مالک نے، عوف نو کافراں نے گرفتار کر لیا ہے، قید خانے ہی سٹ دیتا ہے، بیڑیاں پہنا دیتیاں نے۔ حضرت مالک نو اپنے پتر نہ بڑا پیار ہے، تے دوویں جی روندے روندے آمینہ دلال دی عدالت چا جاندے نے، آندے نے محبوب جی بچے تو بغیر رہا نہیں جاندا، بچے نہ پیار بڑا ہے، تے عوف میرا پتر جڑا بڑا خوبصورت ہے، تے انہوں کافران نے قید کر لیا ہے، تے اللہ دے رسول دعا کر دے ہو۔ آقا فرماندے نے میں دعا بھی کرنا، تے نا لا حول ولا قوت الا باللہ۔ اے اج تو بعد تساں دعا جیاں نے دا ورد کرنا ہے۔ ترنگ دے باسیو، لا حول ولا قوت الا باللہ دے اندر اینی طاقت ہے کہ ایٹم بم چ بھی اینی طاقت نہیں۔ دنیا دا کوئی کام میں کوئی کام جڑا نہیں ہو رہا۔ رات نو سون لگیا 2 نفل پڑھیا کرو، انہوں نماز حاجت کیا جاتا ہے۔ حاجت 2 نفل پڑھو سون لگیا، پھر اتھی بہ کے نا 21 دفعہ درود ابراہیم پڑھو جڑا نماز پڑھ دے، 313 دفعہ لا حول ولا قوت الا باللہ استغفر اللہ، 3 تسبیحاں تے 13 دفعہ ہوتے، پھر 21 دفعہ درود شریف پڑھو،
40 دن 41 دن دی لمٹ ہے 41 دن دے اندر اندر کام نہ ہوئے تے منو پھڑ لئی پر تو ہن دمالے کو جانا ہے کتے تویتاں والے کو جانا ہے کتے قبر تے پھیریاں پہ پانا ہے کتے کڑے والے کو جانا ہے کتے چھلے والے کو جانا ہے اور کدی رب نو منا تے صحیح کیڑا کم ہے جڑا رب دی عدالت چ رب کو نہیں ہوندا کیوں رب نو چھڈیا ہے کیوں رب دے اگے جھکدا نہیں جدو قرآن کہہ رہا ہے نبی علیہ السلام نے فرمایا لا حول ولا انہاں دوہاں جیاں نے پڑھنا شروع کر دی تھوڑے دن ہی گزرے تے حضرت اوف کہندے نے میرے پیراں دیاں بیڑیاں ٹوٹ گئیاں تھوڑے دن گزرے تے جیل دا دروازہ بھی ٹوٹ گیا آندے نے میں جدو باہر نکلنا کوئی منو پہرے دار کافر نظر نہیں آ رہا میں چلدا جانا اگے گیا تے اونٹاں دا بڑا وڈا ایجڑ تو دا چرواہا بھی کوئی نہ نظر پہ آئے میں سارا ایجڑ اگے لایا تے میں اپنے گھر لین دا دروازہ کھڑکایا حضرت مالک اندروں میں اوف مالک تے پیو نسیا اندروں ماں بھی نسی پتر سی تے ماں باپ نو ایک وکھرا پیار ہوندا ہے پتراں دے نال نا ماں باپ نو وکری محبت ہوندی ہے بولو تے صحیح ہوندی ہے کہ نہیں تے باپ دے سر تے جیڑیاں چودھراں ہوندیاں نے نا وہ دنیا دے اندر بندہ کسے دے سر تے چودھر نہیں کر سکتا کیوں جی چوری صاحب گل بڑی کمال دی ایک کیتی ایک شاعر نے انہیں بڑی کمال دی گل انہیں پتہ ہے کی کیا آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اتھرو نکلن ویکھ کے راواں باپ دیاں اپنی ہستی اپنی آن وی ویچ دیندا بچیاں لئیو اپنی جان وی ویچ دیندا بچیاں دے نال چل دیاں ساواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں گسے وچ وی باپ محبت کردا اے تپاں بارش پالے سب کچھ جردا اے سنگنے رخ دے وانگو نے چھاواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں باپ کدی بھی ہمت ٹوٹن دیندا نہیں رہندا سر دے اتے کدی بھی ڈگن دیندا نہیں کانڈ نہیں لگن دیندیاں باواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں باپ دے ہوندیاں گھر وچ برکت ہوندی اے رب دا کرم تے رب دی رحمت ہوندی اے شاناں کی یار سناواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں گل بڑی کمال ہے اللہ اکبر کرم ہے واحد رب دا او دے کر اتے باپ دا سایہ سلامت جس دے سر اتے رہندیاں جس دے نال دعاواں باپ دیاں آؤندیاں چیتے جدوں وفاواں باپ دیاں اس باپ نو بڑی محبت ہے نبی پاک نے فرمایا باپ دی دعا اولاد دے حق دے اندر اللہ رد نہیں کر دے باپ راضی عرش تے رب راضی باپ جڑا گسے عرش تے رب گسے میں تے صحیح ترغیب و ترہیب پہ پڑھنا سا کل جمعہ میں ایسے ہی موضوع تے پڑھایا ہے آقا فرماندے نے ایک بندہ تہجد پڑھی جاندا ہے نمازاں پڑھی جاندا ہے نیکیاں کری جاندا ہے اگر او دا بڈھا پیو دے تے ناراض ہے او دی ماں ناراض ہے اتوں آواز آؤندی ہے مینوں تیریاں نیکیاں دی لوڑ ہی کوئی نہیں اور جس طرح مشرک جنت چ نہیں نہ جا سکتا ایویں والدین دا نافرمان بھی جنت چ نہیں جا سکتا جس طرح مشرک دی کوئی نیکی قبول نہیں والدین دے نافرمان دی بھی کوئی نیکی قبول نہیں نبی علیہ السلام دی حدیث ہے کہ 3 بندے ایسے نے جنہاں نو رب نے جنت چ داخل کرنا ہی نہیں
والدین دے گستاخ نو رب نے جنت چ داخل نہیں کرنا، بلکہ میں ایک حدیث پڑھی والدین دا گستاخ قیامت نو آئے گا، اللہ نے او دے وال نظر چک کے ویکھنا بھی نہیں. ملعون من اکل والدی، جڑا شخص والدین دا نا فرمان ہے، آقا فرماندے نے تے لعنت ہے. اور والدین دے نا فرمان ٹنگے رہن گے درمیان چ. اصحاب الاعراف کنوں کیا گیا ہے؟ سورۃ اعراف قرآن چ ہے نا، جنت جہنم دے درمیان ایک ٹیلا ہے بڑا وڈا، بہت وڈا، اس ٹیلے نو اعراف کیا گیا. جنت سامنے میں جا نہیں سکن گے، جہنم سامنے میں ادھر بھی نہیں جا سکن گے. صحابہ نے کیا اللہ رسول کیوں؟ فرمایا عبداللہ بن عباس فرماتے ہیں خرجوا الی الجہاد بغیر رضاء آبائہم و امہاتہم، کتاب الکبائر امام ذہبی دی باب حقوق الوالدین. عبداللہ بن عباس نے جنہیں ماں باپ دی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا نا، یہ چیز انہوں جنت چ نہیں جان دے گی. جیڑی شہادت لئی سو یہ چیز جہنم چ نہیں جان دے گی. حتی یقضی اللہ امرا، یہ دا معاملہ اللہ دے سپرد ہے. پتہ ہے جی جڑا والدین دا گستاخ ہے اللہ دی دعا بھی قبول نہیں کر دے، بلکہ میں کہنا 70 ولی بھی والدین دے گستاخ واسطے دعا کرن، انہاں دی دعا بھی یہ واسطے قبول نہیں ہوندی. جڑا ماں باپ دا مؤدب ہے مستجاب الدعوات ہے، اللہ دی دعا رد کر دے ہی کوئی نہیں. تو ہاں کہنا دلیل دیو بھابیاں. آقا نے فرمایا سی اویس آئے گا کرن چ، عمر او دے کو دعا کرائی، اللہ رسول دی دعا پکی، فرمایا مستجاب الدعوات ہے. کیوں؟ بڈھی ماں دا خدمت گزار ہے، بڈھی ماں دا خدمت گزار ہے، وہ دی دعا رب رد کر دے ہی نہیں. حضرت آقا دنیا تو چلے گئے، ابو بکر چلے، حضرت عمر گئے مکے، پوچھا کرنچوں کو قافلہ آیا جی، اویس آیا جی، اے جی وہ جبل رحمت دے کول بکریاں چارن دے، کالا جہا رنگ مدرا جہا قد دے. حضرت عمر گئے، اویس ہے جی اویس ہے. فرمایا میرے واسطے دعا تے کر یار. وہ گواش کے کہنے لگا عمر ساری زندگی نبی دے گوڈے نہ گوڈا لا کے یار تو پیندا رہے ہیں، تے نبی نے تینوں کعبۃ اللہ دا لڑ نپ کے رب کولوں منگ کے لیا سی، تے تو بولنا تے رشتو قرآن بن کے نازل ہوندا ہے، تے دعا میرے کو کران دیا. نبی نے تینوں زبان نبوت چ جنتی بھی بڑا آکھیا. تے عمر کی آندے نے فرمایا تیرے بارے چ میں نہیں کہندا، میرے محبوب نے زبان نبوت چ فرمایا سی جہان غلط ہو سکدا ہے، محمد دی زبان غلط نہیں ہو سکتی. تے میرے واسطے دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے. اللہ اکبر. پھر یہ ویس آندے نے محبوب جی ہن رہا نہیں جاندا، محبت بڑی ود گئی ہے، بچیا نہیں جاندا، تہاڈا چہرہ ویکھ کے صحابی بننا چاہنا. صحابیت دا منصب کڈا اونچا ہے. عمر نوح دی عبادت ایک پڑھلے چ، میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پڑھلے چ. حضرت نوح دی عمر کنی 1780 سال، 1780 سال دیا نمازاں نیکیاں ایک پڑھلے چ، تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پڑھلے چ. آقا فرماندے نے اویس ماں زندہ ہی جی، اللہ رسول ماں تے زندہ ہے. فرمایا بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی. راغیما انفہ ثم راغیما انفہ ثم راغیما انفہ، خاک انود ہو جائے دا نک، تباہ ہو جائے وہ بندہ. 3 دفعہ کیا ہے نبی نے. نبی علیہ صحابہ کہنے کہ اللہ رسول کون؟ فرمایا من ادرک والدیہ احدہما او کلاہما ثم لم يدخل الجنہ، وہ تباہ ہو جائے بندہ جن نے اپنے والدین نو پایا بڑھاپے دے اندر انہاں دی خدمت کر کے نے جنت نہیں لئی، یہ بندہ تباہ و برباد ہو جائے. اس واسطے انشاءاللہ زندگی رہی نا، اگلے سال سے موضوع تے گفتگو ہوئے اللہ دے فضل و دی رحمت دینا. تو بہرحال پھر منو چوہدری صاحب نے کہا جی تھی کوئی آخرت دے متعلق کوئی اس قسم دا مضمون بیان کر دیو، اللہ تعالیٰ عمل دی توفیق دے. یہ ہن حضرت عوف آندے نے میں اونٹ سارے لا کے اگے لین دے، میرے ابے نے ویکھیا وہ اونٹ ہی اونٹ نے لینا لگی ہیں، پترے کتوں لے کے آئے ہیں؟ اے ابا جی تے کافراں دے چگن ڈے سن، میں اگے لا کے لین دے نے، چرواہا دے کوئی نظر نہیں آیا. تو نبی دے صحابی نے کہا ٹھیک ہے لین دے، نہیں تے بس ہن ٹھیک ہے، خاصا من فضل ربیہ جو کوئی لفظ ہے دبیہ، یہ نہیں کیا. حضرت مالک آئے نبی علیہ السلام تے اجے گیٹ کراس کر کے نا اندر ہی ہوئے نے. فرمایا مالک تیرے بیان کرن دی ضرورت نہیں، جبریل تیرے تو پہلے ساری سنا گیا ہے. سونیا محبوبہ میرا پتر آ گیا ہے، کافران دی قید دے وچوں رہا ہو گئے، لیکن وہ اونٹ لے کے آیا ہے.
ہن انہاں دے بارے کی خیال ہے؟ اجے آقا نے جواب نہیں دیتا تے آسمان تو قرآن ہے وَمَن يَتَّقِ اللَّهَ یجعل لہ مخرجا ویرزقہ من حیث لا یحتسب ومن یتوکل علی اللہ فہو حسبہ. فرمایا میرے محبوب انہوں کہہ دیو او جڑا مال آیا ہے جڑا میرے کولو ڈر جاندا ہے میں انہوں سنگل تے جیلاں توڑ کے بھی کڈ لینا تے جڑا مال آیا ہے پھر میں انہوں رزق اتھوں دینا جتھوں وہم و گمان بھی نہیں کردا. او سارے دا سارا ہی تھوڑے واسطے حلال ہے. حضرت عبداللہ بن عمر نے لوکاں نو کھانا تیار کر کے کھواندے نے مدینے دے اندر. کھانا تیار کرنا غریباں نو کٹھا کرنا تے انہاں نو کھانا کھوانا. ایک دن کھانا تیار کر کے نکلدے نے کوئی بندہ مدینے چ نظر نہیں آ رہا. ایک چرواہا اس طرح پہاڑ دے اوتے بکریاں پہ چاردا ہے. آندے نے یا راعی الغنم تعال او تھلے آ چرواہیا تھلے آئے دسترخوان لایا حضرت عبداللہ بن عمر نے. آندے نے چل میرے نال روٹی بہ کے کھا. چرواہا آندا انی صائمن عبداللہ بن عمر میں تے روزہ رکھے ہے میں روٹی نہیں کھا سکدا. عبداللہ بن عمر آندے نے اتنی گرمی ہے تے پہاڑ دی چوٹی تے بکریاں بھی چارنے تے بکریاں تے ستاندیاں بھی بڑا نے بکریاں جیڑیاں نے تنگ بڑا کر دیاں نے تے تو روزہ بھی رکھے ہے. تے چرواہا آندا ہے او عبداللہ بن عمر میں گرمیاں دے روزے تاں رکھنا وا قیامت نو میرا نام اعمال پھولیا جائے تے وچوں گرمیاں دے روزے نکلن. اسی سردیاں دے نہیں رکھ دے بول دے نہیں. کئی ایس موسم چ بھی ہٹے کٹے روزہ نہیں جے رکھ دے نہیں نہ رکھ دے. کئیاں نو پتہ ہی نہیں بھی سری کی ہوندی ہے. حضرت عبداللہ بن عمر آندے نے چھڈ ساریاں گلاں اے جڑا ریوڑی بکریاں دا اے دے وچوں ایک بکری لے کے آنا اسی اونوں ذبح کرنے ہاں او دا گوشت بنانے ہاں تے کولیاں دے اوتے بھن کے دوویں جنے کھانے ہاں. تینوں میں ٹکے بنا کے دینا وا تے بکری اگر 200 درہم دی ہے تینوں 400 دے دیاں گا. تے آندا جی بکریاں میریاں نہیں اے تے میرے مالک دیاں نے. فرمایا تیرا مالک کیڑا ویندا پیا تے نالے ایڈے وڈے ریوڑ چوں ایک بکری ذبح ہو جائے گی اونوں کیڑا پتہ لگنا ہے. چرواہا آندا عبداللہ جی میرا مالک تے نہیں ویندا این اللہ مینوں دسو میرا رب کتھے وے. جدو بندے دے ذہن چ آ جے میرا رب مینوں ویندا ہے پھر بندہ گناہ کردا بولو بولو. حکیم لقمان نے ہی کیا سی پترا گناہ کر ضرور کر پر گناہ اونا کو کری جنہ کو تیرا جسم قیامت نو جہنم دی اگ نو سہ لے اونا کو گناہ کر لئی. دوسرے نمبر تے کیا پتر گناہ کر ضرور کر گناہ اس جگہ تے کری جتھے تیرا رب تینو دیکھدا نہ ہوئے. تیسری بات ہے وے گناہ کر ضرور کر اور پترا زمین دے اس ٹکرے تے گناہ کری جتھے تیرا جیڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. ہن وہ زمین لیاؤ جڑی رب نے بنائی نہیں وہ جگہ لیاؤ جتھے رب ویندا نہیں وہ جسم لیاؤ جڑا جہنم دی اگ نو برداشت کر لے پھر گناہ کرو. ہے کہے دا جسم انہیں جوگا پھر گناہ کرنے کیوں. عبداللہ بن عمر نو جدو عین اللہ کیا چرواہے نے تے میرے عبداللہ بن عمر دیاں چیخاں نکل جاندیاں نے اٹھ پیندے نے چیخاں مار کے روندے روندے مدینے نو ٹر پیندے نے. پتہ کردے نے کدا غلام ہے ایڈا وڈا تقوی دا پہاڑ ہے انہوں میں سارے لالچ دیتے نے منیا نہیں. پتہ لگدا فلاں بندے دا غلام ہے انہوں جا کے پوچھتے نے انہوں غلامی تو آزاد کرن دے کنے پیسے لیں گا. آندا میں انہیں پیسے لواں گا. حضرت عبداللہ بن عمر نے کوئی مطالبہ نہیں کیتا پیسے کٹ کے انہوں دے دیتے نے. آندے نے بکریاں دا ریوڑ تیرا کنے اے 300 بکری ہے. عبداللہ بن عمر آندے نے تیریاں اپنیاں نے جی میریاں نے. فرمایا انہاں دا بھی ٹوٹل لا کنے پیسے نے 300 بکری دے وہ بھی عبداللہ بن عمر نے دیتے نے. شام دا ٹائم ہے مدینے تو باہر میرا عبداللہ ہوندے نے یہ چرواہا مدینے چ داخل پیا ہوندا ہے تے عبداللہ بن عمر آندے نے او چرواہیا تیرے تقوی نے تیری غلامی نو آزادی چ بدل دیتا ہے تے 300 بکری میرے والو تحفے چ لے جا. ایویں نہیں اللہ عزت دیندا ہے پر دیندا انہاں نو ہی ہے جڑے رب کولوں ڈردے نے. اے تے دنیا ہے نا تے قیامت نو بھی بڑا وی آئی پی پروٹوکول ملنا جے. ان المتقین فی جنات و نہر ان المتقین فی جنات و عیون
نہراں متکیاں اللہ کا دیاں مثل الجنت التی وعد المتقون فیہا انہار من ماء غیر آسن وانہار من لبن لم یتغیر طعمہ وانہار من خمر لذت للشاربین وانہار من عسل مصفی کتے شہد دیاں نہراں کتے پانی دیاں نہراں کتے دودھ دیاں نہراں کتے شراب دیاں نہراں تے ہر پاسے لہراں بہراں اوے وچ جنتاں دے عجب نظارے ہون گے اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے ودو ود نعمتاں تے لہراں بہراں ہونیاں پانی شراب شہد دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے بولو بھی لینیاں جے موجاں کے نہیں بولو جنتی کھاندے ون تے سونے پھل ہون گے سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے ایک اٹ سونے دیئے ایک اٹ چاندی دیئے مٹی امبر دیئے گارا کستوری دے خطاب ہوتے بھی یوسف پسروری دے شیر پنجاب حضرت بانا یوسف پسروری صاحب وہ تھوڑے سارے نو ویہ لو ہر شیر بانی دی آواز واد دے آگے نہیں پنجی پنجا دا گلا اللہ دی جوانی برکت ہوتا تو میں بات کر رہے ہیں وہاں ایک کٹ سونے دی ایک کٹ ایتھے تے سونا پان نو نہیں نہ لبدا اینا مہنگا ہو گیا تے مٹی امبر دیئے گارا کستوری دے تے اگے سنو نا کی ہونا ہے اللہ جڑے ترنگ دی مسجد چاہے سن ایتھے جنت بھی میرے سامنے وعدے تیرا قرآن پڑھا جنت دیاں نعمتاں کھا کے قرآن پڑھاں گے مزہ بہت آئے گا اللہ دن میں بٹھا دیاں گا میں کہ اللہ کتے لکھی آئی فرمایا نحنو اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور الرحیم جنہ قرآن تو مٹھا ہے انہا شاید دا ڈرامہ بھی مٹھا نہیں جس نبی تے چٹھی اتاری اللہ دے روزے تے کروڑا رحمتہ نہ اللہ آندھے نے جو میں چاہنا وہ تو دنیا چ کر کے وکھا تے میری جنت جو تو چاہیں گا میں تینوں عطا ایتھے رب دی چاہتی تے جنت تیری چاہتے کیوں اوتھے تو میرا مہمان ہونا ہے تے میں رب نے تیرا میزبان ہونا ہے تے جیدہ میزبان رب بن جے انہوں کے چیز دی کمی ہے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی اوتھے جوانی ہوئے گی قد باب آدم دا 90 فٹ جوانی نبی عیسیٰ دی 33 سالہ حسن نبی یوسف دا آواز نبی داود دی صبر نبی ایوب دا بولی آمینہ دے لال دی وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خالدین تے اگلا ویہلا تیرا مقام کی ہے تقوی والے ہو کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا تو انو رب نے دیدار کرانا ہے روزے دارو دو خوشیاں روزے داراں ہندیاں نصیب نے ایک گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے ایک خوشی شام ویلے روزہ جدوں کھول دا
ماہ رمضان آیا رحمتاں تھی جھولدا دوجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا اوے جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جھولدا کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدوں سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پے اوتھے اے سارے ہونگے انشاءاللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ سوال سی کہ مسلمانوں دے عبادت گاہ دے اندر کوئی عیسائی یا غیر مسلم اپنی عبادت کر سکتا ہے نبی علیہ السلام نے مسجد نبوی دے اندر نا عیسائیاں نو اجازت دیتی سی، باہروں قافلے والے آئے سن، باہر دے ملک چوں کو ملنے واسطے آئے، آپ نے فرمایا بھی تو ہاں عبادت کرنی ہے تو مسجد نبوی حاضر ہے تو ہی جا کے کر سکتے ہیں۔ ساڈی جنازہ گاہ دے اندر وہ جنازہ پڑھا سکتے ہیں؟ ہاں جی ساڈی جنازہ گاہ دے اندر جنازہ پڑھا سکتے ہیں؟ جنازہ عبادت کر سکتے ہیں تو جنازہ بھی پڑھا سکتے ہیں، کوئی اہل کتاب نے ہو، عیسائی اہل کتاب نے نا، اگر تھوڑا دل منے بھی نبی پاک نے فرمایا نا انہوں نے تھی کھا بھی سکتے ہو، جی کھا سکتے ہو تو جنازہ بھی پڑھا سکتے ہیں، کوئی عرض نہیں، پڑھان دینا چاہیے، یہ گلاں لوکاں نو قریب کر دیا۔ تو اس واسطے بہرحال میں یہ بات نہیں آندا، وہ دی وجہ ہے کہ عیسائی ایک مذہب ہے اہل کتاب نے، لیکن مرزیاں نالوں پھر بھی یہ چنگے نے، یہودی بھی مرزیاں نالوں چنگے نے، یہودی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عزیر سچا ہے، عیسائی خود جھوٹے نے نبی انہاں دا حضرت عیسیٰ، تے مرزئی خود بھی جھوٹے نے تے نبی بھی جھوٹا ہے، وہ بدترین کافر نے، مرتد نے۔ الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات۔ جنہیں فوت شدگان نے ساڈے عزیز و اقارب اللہ سب دیا قبراں نوں جنت دے بغیچے بنا، میرے مائی باپ چوری امان اللہ صاحب دے والدین دیاں قبراں نوں اللہ جنت دے باغ بنا، انہاں دے والدین دیاں قبراں تے اللہ کروڑا اربا خربا رحمت نازل فرما، جنہ دے اس مجمع چ والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما، اللہ میریاں ماواں بہناں بیٹیاں دا میرے بھائیاں دوستاں بزرگاں دا آنا اللہ قبول فرما، اللہ جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرما، اللہ سنو قبر حشر دیاں سختیاں کولوں بچا کے رکھی، میدان محشر دیاں ذلتاں کولوں بچا کے رکھی۔ قاری شفاقت صاحب شرافت قاری شرافت صاحب کی اچھا ساڈے بھائی ارشد صاحب دے نواسے نو اللہ دین دا مبلغ بنائے بھائی، ہاں جی، تے قاری شرافت صاحب نو جوانی چلا علم و عمل چلا برکت عطا فرمائے، ماشاءاللہ ساڈی جماعت دے خطیب نے، اس طرح ہی ساڈے حافظ عمر فاروق صاحب، اس طرح دیگر علماء اکرام جڑے تشریف لے آئے، اللہ سب دا آنا قبول فرما، سب دی جوانی علم و، ہاں جی چوری نام اللہ صاحب اور دیگر رفقا جتنے بھی تشریف لے آئے سب واسطے میں دعا گو ہاں، ساریاں اپنیاں ماواں بہناں بیٹیاں واسطے دعا گو ہاں، اللہ انہاں سارے نو رمضان دی برکت دی وجہ تو انہاں دے گناہ معاف کر دے، اللہ ساڈے گناہاں نو درگزر فرما، اللہ سانو صحیح مانے جنت دا حقدار بنا، اللہ یہ پروگرام کروانے اپنی بارگاہ قبول کر لے، یہ چوری صاحب دا پروگرام کروانا اپنے انہاں دے ماں باپ واسطے صدقہ جاریہ بنا، اور اس پورے پنڈ تے اللہ اپنی رحمتاں اور برکتاں دا نزول فرما، دور دراز تو جڑے ساتھی تشریف لے آئے اللہ سب دا آنا قبول فرما، ربنا تقبل، اللہ میرے مائی باپ میرے چاچو میری اہلیہ جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں ارباں خرباں رحمتاں نازل فرما، میرے بھائی عبدالحفیظ صاحب بھائی شہباز صاحب تھوڑے دن ہوئے نے میرے سسر دنیا تو فوت ہوئے، اللہ انہاں دی قبر نو بھی جنت دا بغیچہ بنا، اللہ جنہ دے جو عزیز و اقارب دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما، جڑے بیمار نے اللہ شفاواں عطا فرما، جڑے بے اولاد نے نیک اولاد نصیب فرما، اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں نیک بیٹے عطا فرما، میرے اللہ بڑے بڑے لوگ نے جڑے اولاد نو ترس گئے اللہ انہاں دیاں گوداں نو اس میوے نہ ہریا بھریا فرما، اللہ اس رمضان دیاں راتاں دے قیام سیام اللہ تلاوتاں سخاوتاں رمضان دی ایک نیکی اللہ ساڈے واسطے ذریعہ نجات بنا، ربنا تقبل منا انک انت السمیع العلیم
وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین.